العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان۔ تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے، جس اللہ دا ساڈے تے بہت بڑا احسان اور فضل ہے کہ اللہ پاک نے سانو اپنے دین دی، اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے۔ اگر اللہ پاک اپنی توحید دی سمجھ عطا نہ فرماندے، نہ جانے کس کس قبر اور بت دے سامنے سجدہ ریز ہوندے۔ درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے کہ جس نبی مکرم نے اس دین حقہ دی خاطر بڑیاں تکلیفاں اٹھائیاں اور صراط مستقیم دا رستہ دسے ہے۔ دعا ہے کہ اللہ پاک صحابہ، صحابیہ، تابعین، تبع تابعین، ائمہ دین، بزرگان دین، اللہ انہاں سارے دیاں قبراں نور دے نال منور فرمائے، جنہاں دے ذریعے اے دین ساڈے تک پہنچا اور سانو اسلام دا شرف حاصل ہویا ہے۔ صاحبو، عزیز ساتھیو، دوستو، بزرگو، قابل صد احترام محترمہ، مکرمہ، معصمہ میری ماؤں اور بہنوں، جس مقام دی شانوں میں اس وقت تساں احباب دے گوش گزار کر چکے ہیں، اس دے اندر اللہ سبحانہ و تعالی نے رمضان المبارک دا تذکرہ فرمایا ہے کہ اللہ پاک نے اس مہینے نو کتنیاں عظمتاں اور شاناں نصیب فرمائیاں نے، چونکہ آج غالباً 19 شعبان ہے، 10 یا 11 دن تو بعد اللہ دا اے مہمان، جس مہمان دیاں اسی میزبانیاں کرنے واسطے تیاری کر رہے ہیں، اور اس مہمان دیاں میزبانیاں ہر بندے نو نصیب نہیں ہوندیاں، اے اپنے اپنے مقدر تے اپنے اپنے نصیب تے قسمت دی بات ہے کہ جیڑا کسے مہمان دی میزبانی کر کے اپنے رب رحمان نو راضی کر لوے۔ عام کوئی مہمان آئے نا دنیا تے، کوئی دوست آ جائے، کوئی وڈیرا آ جائے، کوئی چودھری آ جائے، کوئی غریب آئے، کوئی مسجد دا مہمان آئے، اسی او دی بھی میزبانی کریے، زمین تے مہمان راضی، آسمان تے رب رحمان راضی ہوندہ ہے، تے چے جائے کہ مہمان ہی میرے اللہ دا ہوئے، یہ تے کیفیت ہی بدل جائے کہ مہمان جڑا سال بعد تشریف لے کے آئے اور پھر اس اللہ دے مہمان دیاں اسی صحیح میزبانیاں نہ کر سکیے، تے اس تو بڑا بدقسمت بندہ انسان نہیں ہو سکتا۔ اللہ پاک نے ایک سال دے 12 مہینے بنائے نے، ہر مہینے دی، ہر ہفتے دی، ہر دن دی اپنی اپنی اہمیت و افادیت ہے، لیکن اللہ پاک نے 12 مہینے دے وچوں سب تو افضل اور اعلیٰ بنایا ہے تے اللہ نے رمضان المبارک دا مہینہ بنایا ہے،
جس طرح ہفتے دے 7 دن نے، انہاں دناں دے وچوں اللہ نے اگر کسے دن نو فضیلت عطا فرمائی ہے تے او جمعے دا دن ہے۔ جس طرح ہر دن دی ایک رات ہے، راتاں اپنی اپنی فضیلت اور مقام دے اعتبار نال، لیکن ساریاں راتاں دے وچوں اگر اللہ نے افضل رات بنایا ہے تے لیلۃ القدر دی رات نو بنایا ہے۔ جس طرح 1,24,000 انبیاء حضرت آدم علیہ السلام تو لگ کے آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تک اللہ نے اس دنیا تے مبعوث فرمائے۔ نبی سارے شان والے 313 رسول نے انہاں نبیاں دے وچوں جنہاں نو اللہ نے صحیفے تے رسالت تے کتاباں عطا فرمائیاں، سارے مقام والے، لیکن 1,24,000 انبیاء دے وچوں اللہ نے افضل بنایا تے آمنہ دے لال محمد نو بنایا ہے صلی اللہ علیہ وسلم۔ اور جنہیں میرے پیغمبر دے صحابہ نے 1,44,000 صحابہ کرام، سارے مقام والے، سارے شان والے، ایک ایک پھول دی اپنی اپنی خوشبو ہے۔ کسے نو مقام زیادہ مل گیا، کسے نو تھوڑا مل گیا، لیکن 1,44,000 صحابہ کرام دے وچوں اللہ نے سب نالو افضل بنایا ہے تے آمنہ دے لال آپ دے یار اللہ نے ابو بکر نو افضل بنایا سب تو۔ کتاباں ساریاں کتے صحف ابراہیم، کتے صحف موسیٰ، کسے تورات، کتے انجیل، کتے زبور، ساریاں آسمانی کتاباں بڑیاں ہی اہمیت دیاں حامل نے، کیونکہ میرے اللہ دا کلام آسمان تو جبریل لے کے آندے رہے، لیکن ساریاں کتاباں دے وچوں اللہ نے افضل بنایا تے 30 پارے دی چٹھی قرآن مجید نو افضل بنایا ہے۔ بے عین ہی رمضان المبارک دا مہینہ جڑا سارے نالو افضل، سارے نالو اعلیٰ اور اتنی شان والا ہے کہ اگر اسی اس مہینے دے اندر اپنے رب نو راضی نہ کر سکے، آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے اندر تشریف لے آئے۔ میرے آقا علیہ السلام مسجد نبوی دے ممبر دی پہلی سیڑھی تے میرے پیغمبر نے قدم رکھے ہے تے میرے آقا فرما دے نے آمین، دوسری سیڑھی تے قدم رکھیا پھر فرمایا آمین، تیسری سیڑھی تے قدم رکھیا پھر فرمایا آمین۔ جدو آپ خطبہ دے کے فارغ ہوئے، صحابہ فرما دے نے محبوبہ آج تانوں خلاف توقع پایا ہے، پہلوں تسی کدی بھی اس طرح نہیں کیا۔ میرے آقا فرما دے نے صحابہ جدو میں پہلی سیڑھی تے قدم رکھے ہیں نا تے جبریل نے کیا کہ جیدی زندگی دے اندر رمضان دا مہینہ آ جائے، وہ اپنے گناہاں دی استغفار کر کے، اپنے رب نو راضی کر کے اور اس مہمان دیاں بے زبانیاں کر کے اللہ نو راضی نہیں کردا، گناہاں دی استغفار حاصل نہیں کردا، وہ ہلاک ہو گیا، وہ دی تے ہلاکت واجب ہو چکی ہے۔ جبریل نے ایک کلمات بولے نے تے میں محمد نے آمین کہہ چھڑیا ہے۔ اور یارو اے مہینہ بڑی عظمت تے شان والا ہے، اور اس مہینے دا مقام اتنا زیادہ ہے کہ اللہ دا قرآن اعلان کر کے فرما رہے ہیں۔ اللہ فرماندے نے شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الہدی والفرقان۔ رمضان دا مہینہ بڑا افضل ہے کیونکہ اللہ نے اس مہینے دے اندر اپنا قرآن نازل فرمایا ہے۔ رمضان دا مہینہ بھی آلہ ہے، رب دا قرآن 30 پاریاں دی جڑی چٹھی اتری ہے وہ بھی ساریاں کتاباں دے وچوں آلہ ہے۔ دنیا دے لوگوں رمضان دا مہینہ کتنا اہم ہے۔ اللہ پاک نے اپنے نبی ابراہیم نو آسمان تو صحیفے نازل فرمائے نے۔ اللہ پاک نے رمضان دی پہلی رات دے اندر، رمضان دی پہلی رات
تے آسمان تو جناب ابراہیم تے صحیفے اترے نے، جناب موسیٰ علیہ السلام نو اللہ نے تورات نازل تورات عطا فرمائی ہے۔ اے تورات آئی ہے تے رمضان دے مہینے دے اندر آئی ہے۔ اللہ نے اپنے نبی داؤد علیہ السلام نو زبور عطا فرمائی ہے، اے بھی رمضان دے مہینے دے اندر اے رمضان دا مہینے آمنہ دلال فرماندے نے جدو رمضان دا چند نظر آ جاندہ ہے اللہ دی قسم نے اپنے حلقہ احباب دے اندر نظر دوڑانا جیڑے پچھلے رمضان دے اندر اینا دنہ دے اندر تینوں نظر آ رہے سان آج وہ چہرے تینوں نظر نہیں آ رہے، کسے دی بیوی انہوں نظر نہیں آ رہی، کسے دی ماں چلے گئی ہے تے کسے دا باپ چلا گیا ہے، کسے دا پائی چلا گیا تے کسے دا بیٹا ٹر گیا ہے۔ یہ تے اپنے اپنے مقدر تے اپنے اپنے نصیب دی بات ہے۔ شاید اجے 11 دن رہندے نے، پتہ نہیں تیری میری زندگی دی آخری شام کیڑے موڑ دے آ جائے، پتہ نہیں اجے ویکھنا نصیب ہونا ہے کہ نہیں ہونا، لیکن آج اللہ تیرے نصیبے دے اندر کر دے وے، جے اللہ تیرے مقدرہ دے اندر رمضان دا مہینہ کر دے وے، پھر آج تو ہی تیاریاں شروع کر لے، آج تو ہی رب دے مہمان دیاں میزبانیاں کرن واسطے کمر کس لے، آج تو ہی اپنے دل دے اندر اے ارادہ کر لے کہ میں رب نو راضی کر لینا، ہو سکتا ہے میری زندگی دا آخری رمضان ہوئے، ہو سکتا ہے میری زندگی دے اندر دوبارہ رمضان دا مہینہ نہ آوے، یہ تے انیاں عظمتاں والے اللہ دے پیغمبر فرماندے نے اذا دخل رمضان فتحت ابواب الجنہ فتحت ابواب السماء وغلقت ابواب جہنم۔ آمنہ دلال فرماندے نے جدو رمضان دا چند نظر ہوندے اللہ فرماندے نے وفتحت ابواب السماء وفتحت ابواب الجنہ، اللہ آسمان دے دروازے بھی کھول دیندے نے تے اللہ جنت دے دروازے بھی کھول دیندے نے۔ پھر آمنہ دے لال فرماندے نے وَغُلِّقَتْ أَبْوَابُ جَهَنَّمْ، جیڑی جہنم میں ادھروں چند نظر آمدے جہنم دے دروازے بند کر دیتے جاندے نے۔ اِذَا جَاءَ رَمَضَانَ فُتِحَتْ أَبْوَابُ الْجَنَّةِ، اے رمضان دے اندر جنت دے دروازے کھول جاندے نے، 8 دروازے جنت دے کھول دیتے جاندے نے، جہنم دے دروازے بند کر دیتے جاندے نے۔ پھر میرے آقا علیہ السلام فرماندے نے ادھروں چاند نظر آندا ہے رمضان دا، امام کائنات فرماندے نے صفدت الشیطان ومردت الجن وغلقت ابواب النار، اینا شیطاناں نو جکڑ دیتا جاندا ہے، اینا جناب سرکش جناں نو جناب زنجیراں دے اندر جکڑ دیتا جاندا ہے، وغلقت ابواب النار، تے جہنم دے دروازے بند کر دیتے جاندے نے۔ لم یفتح منہا باب وفتحت ابواب الجنہ، جنت دے دروازے کھول دیتے جاندے نے، انہاں چوں کوئی دروازہ بند نہیں کیتا جاندا۔ لم یخلق منہا باب ونادی منادیا باغی الخیر، جدو جنت دے دروازے کھول دینے نا تے آسمان دا فرشتہ ندا لاندہ ہے، جویں کوئی بولی لان والا بولیاں لاندہ ہے، جویں آج جناب جمعہ بازار لگ دے اتوار بازار لگ دے، یا کوئی بندہ سیل لا دیندہ ہے، وہ کہندہ ہے آ جاؤ لٹاں پہ گئیاں، آ جاؤ آ کے بڑا سستا مال خریدو، جویں آسمان دے دروازے کھل دینے، جنت دے دروازے کھل دینے، اے فرشتہ کہندہ یا باغی الخیر، اوے رب دی خیر دیا متلاشیہ آجا رب دے دروازے تے، آجا اللہ دے دروازے تے آجا، یا باغی الخیر، آجا اپنے رب دیا رحمتہ لٹ لے، آجا اپنی زندگی دے گناہوں بخشوا لے، آجا اپنے رب کو لوں آج گناہ دے استغفار کر لے، یا باغی الخیر،
اقبل ویا باغی الشرین، اور رب دیاں مخالفتاں کرنے والے رب دے احکامات دیاں حداں نو توڑن والے جب بچ جا رب دیاں مخالفتاں تو بچ جا۔ آمنہ دے لال فرماندے نے رمضان دا مہینہ ہوندا ہے، اے آسمان تو فرشتے نداماں دے رہنے آ جاؤ رب دیاں رحمتاں لٹ لو۔ ایسے جے ماہ رمضان مبارک، اے جے ماہ رمضان مبارک، جس نو بخشش ہوئی او فیصلہ بادیا عزت قدر پہچانی اس دین، عزت قدر پہچانی اس دین، تے سستی کری نہ کوئی۔ اے ماہ مبارک جس نو خاص کیتا رب باری، کل مہینے اندر جس نو بخشی ہے سرداری۔ اے ماہ مبارک جس دی برکت باج انداز، کل مہینے اندر جس نو بخشی ہے سرداری۔ کھولے جامن اندر جس دے وفتحت ابواب الجنہ، کھولے جامن اندر جس دے رحمت دے دروازے۔ اے ماہ مبارک جس دا ایڈا ایشان گرامی، دوزخ دے دروازے جس وچ ہومن بند تمامی۔ اے ماہ مبارک جس وچ ہووے عام منادی، آؤ لوگو پاج پاج لٹو یا باغی الخیر، آؤ لوگو پاج پاج لٹو رحمت پاک خدا دی۔ رمضان دا مہینہ اللہ دیاں رحمتان دا مہینہ ہارے آئے، اے دے تو آ جا پتہ نہیں دوبارہ آئے کہ نہ آئے، آنا جا اپنے رحمان دی طرفوں جے تینوں ایک موقع مل جائے، آ پھر رمضان دے اندر اپنے گناہاں دیاں استغفار کر لے، تے جدو افطاری دا وقت ہوندا ہے آمنہ دے لال فرماندے نے این کر کے جدو بندہ افطاری دے ویلے بہ جاندا ہے، اللہ دے پیغمبر فرماندے نے ان للہ عند کل فطر اتقاء وسالک فی کل لیلۃ، جدو افطاری دا وقت ہوندا ہے اللہ فرماندے نے آمنہ دے لال دا پیغام نے جدو افطاری دا ویلا ہوندا ہے اللہ پاک اے جہنم تو لوگاں نو آزاد کر دے نے، تے جہنم دے جناب آزادیاں دے کے تے جنت دے داخلے الاٹ کر دے نے۔ وہ جیڑا بندہ افطاری دے ویلے رب رحمان دے سامنے دعاواں کر دے، دنیا دے لوگوں افطاری دے ویلے میرے اللہ جہنم تو آزادیاں دیں دے نے، ہر روز بڑے لوگاں نو جہنم تو آزاد کر دے نے۔ پھر میرے آقا علیہ السلام فرمان دے نے، حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث سے راوی نے کہ میرے پیغمبر ایک صحابی آئے حضرت ام سنان رضی اللہ تعالیٰ عنہ اینج آئی میرے محبوب دے کول رمضان المبارک تو پہلو، میرے آقا فرمان دے نے ام سنان تو حاجتے نہیں گئی، کی مسئلہ ہے تو حاجتے نہیں گئی، تے
मेरे पैगंबर दी सहाबिया कहंदी है अल्लाह दे नबी जी साडे कोल 2 ऊंट सन, एक मेरा खामद लै गया अज ते दूजा जेड़ा ओहदे नाल खेती बाड़ी करने आ। मेरे आका फरमांदे ने उम्मे सनान इंज कर, रमजान दा महीना आ रहा है, रमजान दे महीने दे अंदर अगर अल्लाह तेनू लै जाए जाके उमरा करी। रमजान दे अंदर जेड़ा बंदा उमरा करदा है ओदा सवाब इंज जिवें मेरे नाल मिल के हज कीता है। अल्लाह तुहानू सारिआं नू मदीने लै जाए। रमजान दे महीने दे अंदर जेड़ा बंदा उमरा करदा, रमजान दी शान इन्नी है ओनू इंज सवाब मिलदा जिवें मेरे नबी नाल मिल के बैतुल्लाह दा हज करके आया। कितना बड़ा मुकाम है रमजानुल मुबारक दा कि हज दा सवाब ते हज भी मेरे महबूब दे नाल। एक थोड़ी शान नहीं कि इतना सवाब मिले कि आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम दे नाल अल्लाह तुहानू हज दा सवाब अता करेगा। जेड़ा बंदा रमजान दे अंदर उमरा करन वास्ते जांदा है, अल्लाह तेरे अगे कोई मुश्किल नहीं, अल्लाह तेरा कर बैतुल्लाह है। इन्ना अव्वल बैतिन उसिया लिन्नास लल्लज़ी बिबक्कत मुबारकन व हुदल लिल आलमीन। कर मंजूर दुआई सानू अरब पाक ले जाई। अल्लाह रमजान दा महीना आ रहा है, अल्लाह हज दा सवाब मिलना है। अल्लाह सारियां पाबंदियां तू तोड़न ते आ जाए तो कोई मुश्किल नहीं। अल्लाह तू एक सैकड़ दे अंदर सब कुछ कर सकने। तेरे गुनहगार बंदे ने तेरे सामने दुआ कर रहे ने। अल्लाह कर मंजूर दुआई सानू अरब पाक ले जाई, सानू अरब पाक ले जाई। सोना हरम ते मस्जिद नबवी सानू हर हर साल विखाई। सारे कह दो आमीन। स्पीकर की आवाज़ ही समझ आ रही है? बोल दे नहीं जिवें नहीं लग रही समझ, पीछे समझ आ रही है? ये ना होवे कि मैं जनाब घंटा सवा घंटा जोर लाना तुसी बाद च कहो अज तो समझ ही नहीं आई, पता नहीं की होया है। मौलाना शरीफ इलाहाबादी सब कहते रहमतुल्लाह अलैह। साढ़े एक दोस्त भट्ट साहब उत्थे जुमा पढ़न चले गए तो जुमा पढ़ के आए तो दूसरा दोस्त पूछता भी जुमा कैसा होया है। उन्हें कहा जी मैं तुहानू की दसां भी इन्नी दुनिया सी, रोड परे बाजार परे। उन्हें कहा की उनवान सी मौली साहब का? उन्हें कहा स्पीकर की आवाज़ ही इन्नी सी मैनू समझ ही कोई नहीं आई। वो जो जुमा है बड़ा होया है, इस वास्ते तुहाडा भी वो हाल ना हो कि बाद जनाब कुछ पल्ले भी ना पवे। तो तुसा इस बात का खास ख्याल करना है, अगर मेरे को दौरान तकरीर कोई गलती भी हो जाया करे ना तो एक तो ये अल्लाह के दुआ करनी भी अल्लाह सानू मुआफ भी कर दे, तो बाद च मेरी गलती की तसहीह भी करनी है, मैनू दसना भी है कि ए तुसी अल्फाज गलत बोले ने तो अल्लाह दे कोलों मुआफ़ी मंगो तो अपनी भी सलाह करो। अल्लाह कर मंजूर दुआई सानू अरब पाक ले जाई। सोना हरम ते मस्जिद नबवी सानू हर हर साल विखाई। अल्लाह हर साल रमजान दे अंदर ही ले जा। अल्लाह तेरे अगे कोई मुश्किल नहीं। भई जग्गा विच दुहाई नहीं शहर नबी जे अकाई, जिथे पहली वही सी आई सानू अखी गार विखाई। जो पत्थर खलील ने लाए ते इस्माइल फड़ाए, जो पत्थर खलील ने लाए जेड़े इस्माइल फड़ाए, जेड़े इस्माइल फड़ाए, जेड़े इस्माइल फड़ाए। जिथे हाजरा चक्कर लाए सानू शैतान नाल फराई। निगाह हजरे अस्वद आवे, निगाह हजरे अस्वद आवे साडे ठंड कलेजे भावे। निगाह हजरे अस्वद आवे
साढ़े ठंड कलेजे पावे, साढ़े ठंड कलेजे पावे, साढ़े ठंड कलेजे पावे, हर रोग खत्म हो जावे, हर रोग खत्म हो जावे, सानू समझम राज पिलाई, सोने रोज दी शान निराली, दिसे दूरों चमक दी जाली, दिसे दूरों चमक दी जाली, छा चंगी गुंबद वाली, सानू ऐसे ही साल पहुंचाई। अल्लाह जेड़े नहीं आमीन कहंदे उन्हां नू ही लै जा, सानू ऐसे साल पहुंचाई। अल्लाह ओ दिन छेती आवे, जा तकिए गुंबद साए। बड़ा प्यारा मंजर हुंदा है जदों बंदा बाबे जिबरील ते मेरे पैगंबर दे जनाब रोज़ा पाक दे कोल बैठदा है, इंज मेरे नबी दे रोज़े दी ज़ियारत करदा है, नाले दरूद पढ़दा जांदा, बाहर निकलदा है, सामने बकी कब्रिस्तान ते नजर पैंदी है। कैसा मंजर हुंदा है, कैसियां जनाब वो घड़ियां हुंदियां ने, हाय हाय मैं कुर्बान जावां। अल्लाह ओ दिन छेती आवे, जा तकिए गुंबद साए, जिते उमर सदीक सवाए, सानू ओथे छेती बुलाई। आना रमजान दे महीने दे अंदर जेड़ा बंदा उमरा करदा है, आमिना दे लाल फरमांदे ने अल्लाह उस बंदे नू हज जिन्ना सवाब अता कर देंदे ने, अल्लाह उस बंदे नू हज जिन्ना सवाब अता कर देने। फिर रमजान दे महीने दे अंदर जेड़ा बंदा रोज़ा रखदा है, जेड़ा बंदा क़याम करदा है, वो वैसे ते रब कोलों जदों भी तरले मारो अल्लाह गुनाहां नू मुआफ कर देंदा है, लेकिन मेरे आका फरमांदे ने मन साम रमजान ईमानन व इहतिसाबन गुफिरा लहू मा तक़द्दम मिन ज़ंबिही। जेड़ा बंदा रब नू राजी करने वास्ते रोज़ा रखदा है, जेड़ा बंदा अल्लाह नू राजी करने वास्ते क़याम करदा है, आमिना दे लाल फरमांदे ने ओदे जिन्ने गुनाह ने अल्लाह अपनी रहमत दे नाल मुआफ कर देंदा है। गुनाहां दे मुआफ करने वाला कौन है? सारे बोलो गुनाहां दे मुआफ करने वाला कौन है? ओए रमजान दा महीना तेरी जिंदगी दे अंदर अगर तेनू नसीब हो जाए, मन साम रमजान ईमानन व इहतिसाबन गुफिरा लहू मा तक़द्दम मिन ज़ंबिही। जेड़ा बंदा रमजान दे रोजे रखदा है, जेड़ा बंदा रात नू उठ के क़याम करदा है, जेड़ा बंदा रात नू उठ के रब दे सामने रोंदा है, जेड़ा बंदा तरावियां पढ़दा है, छोटियां सूरतां वालियां नवें मस्जिदां नहीं लभदा कि किथे जनाब छोटियां छोटियां सूरतां पढ़ियां जांदियां ने, बल्कि लंबा लंबा रब दा कलाम सुनदा ते लंबा क़याम करदा। आमिना दे लाल फरमांदे ने अल्लाह दे गुनाह मुआफ कर देंदा है, क्योंकि जेड़ा अल्लाह दे कोलों गुनाहां दी मुआफी मंगदा है, अल्लाह दा कुरान कहंदा है इन्नल्लाह युहिब्बु तव्वाबीन व युहिब्बुल मुतताहिरीन। जेड़ा बंदा गुनाहां दी मुआफी मंगदा है, जेड़ा बंदा अपने आप नू पाक रखदा है, अल्लाह ओदे नाल मुहब्बत करन लग पैंदा है, अल्लाह ओदे नाल प्यार करन लग पैंदा है। ते जेड़ा बंदा अपने गुनाहां दी बख्शिश मंगदा है रब दे कोलों, आइए रब दा कुरान कह रहा है, अल्लाह फरमांदे ने अत्ताइबूनल आबिदून हामिदून साइहून अर्राकिऊन साजिदून अल आमिरून बिल मारूफी वन्नाहून अनिल मुनकर अल हाफिजून अल हुदूदिल्लाह व बश्शिरिल मुमिनीन। कुरान सुनन ते जी करदा है,
رمضان تے قرآن دا بڑا گہرا تعلق ہے آپس کے اندر. شہر رمضان الذی انزل فیہ القرآن، شہر رمضان الذی انزل فیہ القرآن. او دنیا دے لوگوں رمضان دا تے قرآن دا بڑا تعلق ہے. رمضان بھی بڑا عظمتاں والا ہے تے قرآن بھی بڑا عظمتاں والا ہے. دنیا دے لوگوں او دنیا دے ڈائجسٹ پڑھدا بندہ تھک جاندا ہے، او دنیا دیاں کتاباں تے ناول پڑھدا بندہ تھک جاندا ہے، لیکن رب دا قرآن پڑھدے مومن نہ تھکدا ہے نہ اکدا ہے. آ جڑا بندہ اپنے گناہاں دی استغفار کردا ہے، اللہ فرماندے نے التائبون العابدون، جڑے بندے توبہ کرنے والے نے، عبادتاں کرنے والے نے، حامدون السائحون، رب دیاں تعریفاں کرنے والے، روزے رکھن والے، الراکعون الساجدون، رکوع کرنے والے تے سجدے کرنے والے، الامرون بالمعروف، نیکی دا حکم کرنے والے تے گناہاں تو روکن والے. جڑے بندے نیکی دا حکم کردے نے وینہون عن المنکر تے گناہاں تو جناب لوکاں نو روک دے نے. والحافظون لحدود اللہ وبشر المؤمنین. مومنانو بشارتاں عطا کر رہے ہیں، اللہ انہاں مومنانو جنتیاں بشارتاں دے رہے ہیں، کیونکہ معاف کرنا میرے رب دا خاص ہے. اللہ فرماندے نے نبی عبادی انی انا الغفور الرحیم، میرا اللہ بڑا غفور الرحیم ہے. تے کتے آواز ہوندی ہے نبی اعلان کر دے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم. بندہ رمضان دے اندر گناہاں دیاں معافیاں منگدا ہے، اللہ پاک انہوں او دے گناہ بھی معاف کر دیندے نے، اللہ او دے گناہاں نو نیکیاں بنا دیندے نے. اے رب دے کولوں بخشش دیاں فراوانیاں حاصل کرن دا مہینہ ہے، اے بڑیاں برکتاں تے رحمتاں والا مہینہ آ رہا ہے. اس واسطے کوئی کہن والا کہہ گیا واہ واہ برکتاں ماہ رمضان دیاں سونے اللہ دے مہمان دیاں، واہ واہ برکتاں ماہ رمضان دیاں سونے اللہ دے مہمان دیاں. چن چڑھدا ماہ رمضان دائے سونے اللہ دے مہمان دائے. ہویاں بند شیطانیاں شیطان دیاں، بابا برکتاں ماہ رمضان دیاں. کڑیاں رحمتاں برکتاں بھریاں نے، خوشیاں مومنتاں ہی چڑیاں نے. جدو رمضان دا مہینہ آ جاندہ ہے وہ مومن تے سارا سال انتظار کردہ ہے کہ کتو رب دا مہینہ مہمان اے آئے تے میں میزبانیاں کر کے رب نو راضی کر لواں. گھڑیاں رحمتاں برکتاں بھریاں نے، خوشیاں مومن تائیں چڑیاں نے. دیکھو رحمتاں تمبو تان دیاں، بابا برکتاں ماہ رمضان دیاں. تنگ دست ہووے یا کوئی بیمار ہووے، بے اولاد ہووے یا کوئی لاچار ہووے، آوازاں آؤندیاں نے رب رحمان دیاں. بابا برکتاں ماہ رمضان دیاں. ہوندی رب دی عام منادی کر بدیاں دی پر
بربادی جدوں شیطان نوں ہی اللہ نے بن دینا ہے، جہنم دے دروازے بند ہو جانے نے، آسمان دے دروازے کھل جانے نے، جنت دے دروازے کھل جانے نے، تے مومن جناب رب دے قرآن دیاں تلاوتاں کر رہے ہیں، روزہ رکھے ہے، اپنے رب نو راضی کرنے واسطے جناب انہیں اپنا تن من دھن قربان کر دیتا ہے۔ اللہ فرماندے نے اوے آنا تیرا کام میں جب میں رحمت دے دریا نہ بہا دیاں تے مینوں رب رحمان کنے کہنا ہے۔ لیکن اسی لوگ ہر سال ہی چلو آج نہیں تے اگلا رمضان سہی، آج دا روزہ نہیں تے کل سہی، چلو آج ترابیاں رہ گئی ہیں میں سویرے پڑھ لاں گا۔ نہیں، زندگی دا کوئی پتہ نہیں۔ جے میری تیری زندگی دے اندر اے رمضان المبارک دا مہینہ آ جائے نا تے سانو چاہیے کہ اے دیاں جناب میزبانیاں کر کے اپنے اللہ نو راضی کر کے جنت دا سودا کر لئیے، کیونکہ واوا برکتاں ماہ رمضان دیاں سونے اللہ دے مہمان دیاں۔ وہ لیل قدر لیلۃ القدر لیل قدر ہے اس دے وچ آئی، شان ہزار مہینے ود پائی، کر تیاریاں اس نو پان دیاں، واہ برکتاں ماہ رمضان دیاں، بنا بخشش دا کچھ بہانہ تو لٹ رحمت دا خزانہ تو، کرتا عظیم اس مہمان دیاں، واہ برکتاں ماہ رمضان دیاں۔ این کر کے میرے آقا علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے، ایک آن والا بندہ میرے پیغمبر دے کول آمدا ہے، آگے کہندا اللہ دے نبی جی اگر میں اللہ دی توحیدیاں بھی گوائیاں دیاں، اگر میں رمضان دے روزے بھی رکھاں، 5 وقت دی نماز بھی پڑھاں، میں زکاتاں بھی ادا کراں، آمنہ دے لال جی دسو مینوں کی ملے گا؟ آمنہ دے لال جی دسو میں رمضان دے روزے رکھ کے اپنے رب نو راضی کرنا، ساری رات قیام کرنا، مینوں کی ملے گا؟ میرے آقا فرماندے نے من الصدیقین، او بندہ قیامت دے دن میرے یار ابو بکر دے نال ہوئے گا، انہوں صدیقان دا ساتھ مل جائے گا، من الصدیقین والشہداء، اور کتے عثمان غنی دے نال ہوئے گا، جتے کتے حضرت علی حیدر کرار نال ہوئے گا، جویں جناب عمر فاروق دے نال ہوئے گا، جناب صدیق اکبر دے نال ہوئے گا، لیکن اے ساتھ ادو ملے گا جدو رمضان دے روزے رکھ کے تے راضی کنوں کرنا ہے؟ سارے بولو راضی کنوں کرنا ہے؟ رحمان نو اللہ نو جدو راضی کرانگے، کیونکہ رمضان دیاں بڑیاں عظمتاں نے، بڑا مقام رمضان دا۔ آمنہ تے لال علیہ السلام فرماندے نے آ جاؤ اپنے رب نو راضی کر لو، اے رمضان دا مہینہ جدے اندر اللہ نے قرآن نو نازل کیتا ہے، اِنَّا أَنزَلْنَاهُ فِي لیلۃ القدر، پھر رمضان دے مہینے دے اندر اللہ پاک نے لیلۃ القدر دی ایک رات بنائی ہے، آخری 5 تاک راتاں دے اندر کنا رمضان دا مقام ہے۔ اوے دنیا دے لوگو او فیصلہ بادیا ایک رات اِنَّا أَنزَلْنَاهُ فِي لیلۃ القدر، اے رمضان دے اندر ایسی رات ہے، اس رات دے اندر اللہ دا قرآن نازل ہویا ہے، اس رات دے اندر رب دا قرآن اترے آئے، اور قرآن بھی رمضان دے اندر، لیلۃ القدر دی رات بھی رمضان دے اندر۔ جیڑا بندہ ایک رات قیام کردا ہے، آمنہ تے لال فرماندے نے رب دا قرآن کہہ رہے ہیں اللہ سے بندے نو 1000 مہینے دی عبادت دا ثواب عطا کر دے گا۔
1000 महीने दी इबादत दा सवाब मिल जाएगा। जेड़ा बंदा रब दे कुरान दियां तिलावतां करदा है, जेड़ा बंदा लैलतुल कदर दी रात दे अंदर आई अल्लाह दा कुरान कह रहा है, अल्लाह फरमांदे ने व कुरानन फरकनाहु लितक़राहु अलन्नास अला मुक़सिम व नज़्ज़लनाहु तनज़ीला। कुरान नाज़िल होया है रमज़ान दे महीने दे अंदर। या अय्युहन नास कद जाअतकुम मौइज़तुम मिर रब्बिकुम व शिफ़ाउल लिमा फ़िस्सुदूर व हुदन व रहमतुल लिल मुमिनीन। जेड़ा बंदा कुरान पढ़ता है वो कुरान के अगे पीछे भी पढ़ना है, लेकिन जो रमज़ान दियां कड़ियां होणगियां, रमज़ान दियां रातां होणगियां, जेड़ा बंदा कुरान पढ़ता है वो कुरान दे एक एक लफ्ज़ दे बदले अगे पीछे 10 नेकियां मिलदियां ने। रमज़ान दियां रातां होण एक लफ्ज़ पढ़ेगा अल्लाह तेनू 70 गुणा दा सवाब अता कर छड्डेगा। ओए एक एक हरफ दे नेकियां ने मिलदियां जन्नत दियां हूरां नाले। ओ कुरान पढ़िया कर, कुरान पढ़िया कर। जन्नत दियां हूरां नाले वेख के ने खिलदियां, मौला ने किस्मत साडी चंगी बनाईया। चिट्ठी आसमानो अहमद सरवर नू आईया। ओए खोल के कन सुन ले मेरी भैणा नी, मेरिया मामा भैणा बेटियां सुन रही ने। ओए खोल के कन सुन ले मेरी भैणा नी, पढ़ ले कुरान जे कुछ मर्तबा लेना नी। इस जहान उत्ते सदा बैठ न रहना नी। हर वेले मौत सारे उत्ते आईया। चिट्ठी आसमानो अहमद सरवर नू आईया। जेड़ा कुरान है, जेड़ा बंदा कुरान नाल प्यार करता है और रमज़ान ते कुरान दा बड़ा ताल्लुक है। जेड़ा बंदा कुरान नाल प्यार करता है, ये कुरान शिफा है, तेरे सीनिया वास्ते शिफा है। ये अल्लाह दियां रहमतां ने। वानु नज़िलु मिनल कुरान मा हुवा शिफाउन व रहमतुल लिल मुमिनीन। ये जेड़ा कुरान दे मोमिना वास्ते शिफा है। ऐ वेख ला जेड़ा बंदा कुरान पढ़ता है अल्लाह दे दुखों का इलाज कर देंदा है। अल्लाह दा नबी यूनुस इंज करके मछली दे पेट दे अंदर रात दियां तारीकियां दा अंधेरा, समुंदर दियां तहवां दा अंधेरा, मछली दे पेट दा अंधेरा ते जनाब यूसुफ उत्थे पढ़ रहे ने ला इलाहा इल्ला अंता सुबहानका इन्नी कुन्तु मिनज़ ओ कुरान पढ़े अल्लाह ने आजादियां दे दित्तियां। जेड़ा बंदा चाहता है मेरे दुख दूर हो जाने, जेड़ा बंदा चाहता है मेरे ते आसानियां हो जाने। रमज़ान दा महीना आ रहा है और छत दे दुनिया दे नावल ना भी अखबारां पढ़ेगा ते कोई गल नहीं। रमज़ान दे महीने दे अंदर ना भी फेसबुक चलाएगा ते गुजारा हो जाएगा, व्हाट्सएप ना भी चलाएगा ते गुजारा हो जाएगा, गेमां ना भी खेलेगा ते गुजारा हो जाएगा। इंज करके कुरान पढ़। ओ कुरान मेरे आका इंज करके बैतुल्ला दे अंदर रब दे कुरान दियां तिलावतां पै करते ने। ओ कुरान मैं भी पढ़ना, कुरान अज दा कारी भी पढ़ता है, कुरान अज दा शेख ते मुफ्ती पढ़ता है। लेकिन जो मेरे आका कुरान पढ़ते होणगे जिन्हां दे सीने ते अल्लाह ने तियां पाने दी चिट्ठी नूं नाज़िल कर छड़िया है। बैतुल्ला दे अंदर
میرے آقا سورہ سجدہ دیاں تلاوتاں کر رہے ہیں. اللہ اکبر. رات دا ویلا ہے, مکے دے 3 سردار تیناں نکراں نال لگ کے آمنہ دے لال محمد دا قرآن پہ سن دے. اسی تے بھجنے ہیں نا, دوڑنے ہیں. تے قرآن تے رمضان دا بڑا گہرا تعلق. تے میرے آقا پڑھ دینے وَلَوْ تَرَى اِذِ الْمُجْرِمُونَ نَاكِسُوا رُءُوسِهِمْ عِنْدَ رَبِّهِمْ رَبَّنَا أَبْصَرْنَا وَسَمِعْنَا فَارْجِعْنَا نَعْمَلْ صَالِحًا إِنَّا مُوقِنُونَ. میرے آقا قرآن پڑھ رہے ہیں اور سونے پیغمبر جدوں کر دے تلاوتاں, سونے پیغمبر جدوں کر دے تلاوتاں, چھپ چھپ کے کافر سننے بناؤندے سی عادتاں, سن کے تلاوت پاندے کئی نیک شہادتاں, بس مٹھاس اے دی سارے جگ تو نیاری ہے, قرآن دی تشہیر لوگوں بہت پیاری ہے. ان کر کے مکے دے سردار نے میرے پیغمبر دا قرآن سن رہے ہیں. اللہ دی قسم ہے, میرے پیغمبر دی زبان تو قرآن نکل رہا ہے. اور دنیا دے لوگوں مکے دے کافر جڑے نے اے قرآن میرے پیغمبر دی زبان تو سن رہے ہیں. تو بھی قرآن دے نال پیار کریا کر, تو بھی رمضان دا مہینہ آ رہا ہے تے قرآن پڑھیا کر, قرآن نال محبت کریا کر. نہ تیرے کو دنیا دا مال ہوئے گا تے گزارا ہو جانی جے تیرے سینے دے وچ قرآن ہویا, جے تیرے نام اعماد دے وچ قرآن ہویا. جی میں میرے آقا مسجد نبی دے اندر بیٹھے نے, ایک بی بی آئی ہے آکے کہندی اللہ دے نبی جی میں تواڈے نال شادی کرنا چاہنی ہاں, میں تواڈے نال نکاح کرنا چاہنی ہاں. میرے آقا فرماندے نے بی بی مینوں تے ضرورت کوئی نہیں, میں تیرے نال نکاح نہیں کر سکدا. کول ایک ماڑا جہا میرے پیغمبر دا پروانہ ہے جیدہ رنگ کالا ہے تے جناب اینا پٹنا تھی جگہ تے کنڈے لگے ہوئے نے. انج کر کے رڑدا رڑدا میرے نبی دے کول آ جاندا ہے, آکے کہندا اللہ دے نبی جی تانوں لوڑ کوئی نہیں تے میرے نال کر دے ہو, مینوں غریب نو کنے رشتہ دینا ہے. اے او میرے نبی دے یار نے, اللہ دی قسم میں کیڑے کیڑے نبی دے یار دی گل کراں. اوے مسجد نبوی دے اندر ایک صفہ ہے, ایک چبوترا ہے, اصحاب صفہ دا چبوترا. میرے پیغمبر دے 70 یار, انہاں کول دنیا دا مال کوئی نہیں سی, بلکہ حدیث سے الفاظ نے انہاں کول جناب اتے لین واسطے صافے کوئی نہیں سی, چادراں کوئی نہیں سی. ایک کوئی چادر ہوندی, حدیث سے الفاظ نے انج کر کے گردن نال گنڈ دے کے ایک کوئی چادر تے جناب سینہ کمر بھی ٹھک لیندے نے, اپنا سطر بھی ٹھک لیندے نے. لیکن مسجد نبی دے اندر قرآن پہ سکھ دے نے, مسجد نبی دے اندر قرآن دیاں تلاوتاں پہ کر دے نے. میرے آقا دا پروانہ انج کر کے غریب جے ہے آکے کہندا اللہ دے نبی جی اے دے نال میرا نکاح کر دے ہو. میرے آقا فرماندے نے حق ماں دی رقم لے کے آ, کہندا اللہ دے نبی جی میں بڑا غریب ہاں, اللہ دے نبی جی میں بڑا غریب ہاں. اور دنیا دے بڑے بڑے غریب نے, بلکہ کل ہی سوشل میڈیا تے چل رہا سی, پتہ نہیں غالباً کیڑے علاقے دے اندر ایک میاں بیوی نو بل نہیں دیتا گیا, ایک کرائے دا مکان سی انہاں گھروں کٹ دیتا ہے. دونوں میاں بیوی نے غربت دے ہتھوں تنگ آ کے انہاں اپنے 2 چھوٹے چھوٹے کلیاں جیسے بچے نے انہاں نو سیر دے کے آوی سیر کھا رہے آئے. اتنے غریب لوگ نے, لیکن خودکشی کرنا اسلام دے اندر جائز نہیں. میرے آقا دا پروانہ ہے, میرے آقا دا جان سارے بڑا غریب ہے. میرے آقا فرماندے نے حق مار دی رقم لے کے آ, کہندا جی کوئی نہیں. میرے آقا فرماندے نے کوئی چادر ہی لے آ,
کہندا جی او بھی کوئی نہیں. میرے آقا فرماندے نے کوئی انگوٹھی لے آ. کہندا جی او بھی کوئی نہیں. میرے آقا فرماندے نے دس تینوں قرآن کنا یاد ہے؟ او جے دنیا دا مال کوئی نہیں ہو تے دس تینوں قرآن کنا کو یاد ہے؟ ہائے اللہ میں قربان جاواں. کہندا ہے اللہ دے نبی جی دنیا دا مال کوئی نہیں پر دین دی دولت بڑی ہے. ہائے دنیا دا مال کوئی نہیں, دنیا دے درمو دینار کوئی نہیں, پر میرے کول دین دی دولت بڑی ہے. میرے کول دین دی دولت بڑی ہے. ہا قضا و قضا. اللہ دے نبی جی آوی قرآن دی صورت یاد ہے, آوی قرآن دی صورت یاد ہے. کدی اسی پوچھیا بچیاں نو تینوں کی یاد ہے؟ تینوں کنیاں کو صورتاں یاد نے؟ اور رمضان آ رہا ہے سال بعد قرآن کھولنا ہے. ہائے ہائے میں قربان جاواں. کہ اللہ دے نبی جی دنیا دا مال کوئی نہیں پر قرآن بڑا یاد ہے, قرآن بڑا یاد ہے. میرے آقا مسکرائے نے کہندے نے او میرے فرمانے جا پھر نو چند ایتاں قرآن دیاں یاد کرا دیویں تیرا حق مہر ادا ہو جائے گا. جتھے دنیا دا مال کم نہیں آیا اتھے رب دا قرآن کم آیا ہے. جتھے دنیا دی دولت کم نہیں آئی خدا دی قسمیں تے وہ قرآن ہے. حالانکہ میرے پیغمبر دی اپنی زبان بڑی مٹھی لیکن میرے آقا علیہ الصلوۃ والسلام تہجد دے ویلے مدینے دیاں گلیاں دے اندر گشت کر دے کہ میں ویکھاں کہ میرے صحابی دے کیڑے کیڑے کڑوں قرآن دی آواز آ رہی ہے, کیڑے کیڑے کڑوں قرآن دیاں تلاوتاں دی آواز آ رہی ہے. بلکہ میرے نبی دا پروانہ حضرت ابو موسیٰ اشعری سب کہہ دو رضی اللہ تعالی عنہ تہجد دا ویلا ہے تے آمنہ دے لالے دے گھر دے کولوں گزرے نے. ادو مکان کچے سن تے آوازاں آندیاں سن رب دے قرآن دیاں. ہن مکان پکے نے تے انڈیا دے گانے پہ چل دے نے. کدی غور کیتا ہے وضع میں ہو تم نثارا تمدن میں حنود, یہ مسلمان ہیں کہ جنہیں دیکھ کے شرمائے یہود. اسی مسلمان ہیں. رمضان دا مہینہ آ رہا ہے, یہ تمبو لا کے جناب لک کے تے اندر کھانا کھلا رہا ہے اور ڈب کے مر جا کلمہ پڑھنے والیا, اور ڈب کے مر جا اور دنیا تو تے چھپ جائیں گا, رحمان تو نہیں چھپ سکتا. حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ کار دے اندر قرآن پہ پڑھ دینے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام گلی دے اندر کھڑے ہو کے اپنے یار دا قرآن پہ سن دینے. صبح ہوئی ہے انج کر کے آئے نے ابو موسیٰ اشعری. میرے آقا فرماندے نے ابو موسیٰ اشعری تو رات نو بڑا قرآن پہ پڑھدا سے. ابو موسیٰ اشعری فرماندے نے سونیا تسی کتے سنیا ہے؟ میرے آقا فرماندے نے او میرے پروانیاں تو گھر پہ پڑھدا سے, محمد بازار وچ کھڑا سن رہا سے تے ایڈا سونا قرآن پڑھ رہا سے. اللہ نے تینوں حضرت داؤد دے طرزاں دے وچوں راگاں دے وچوں ایک راگ عطا کر چھڑیا ہے. کیونکہ حضرت داؤد علیہ الصلوۃ والسلام جدو جناب پڑھ دے نا زبور تے پرندے بھی رک جایا کرتے, اتنی سونی آواز دے نال پڑھ دے تے رب بھی تے کہہ رہے ہیں نا یا ایھا المزمل. کہہ دیو یار سبحان اللہ. یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا. میرے آقا فرماتے ہیں ابو موسیٰ اشعری میں قرآن سن رہا سا تے جناب ابو موسیٰ دی آنکھاں چوں آنسو نکل آئے. کہندے نے اللہ دے نبی جی
جے مینوں پتہ ہوندا تسی میرا قرآن پہ سن دے جے، جے مینوں پتہ ہوندا آمنہ دے لال میری زبان تو نکلن والے الفاظ قرآن دے سن رہے نے، اللہ دے نبی جی جے مینوں پتہ لگ جاندا ابو موسیٰ اشعری ساری رات رب دا قرآن ہی پڑھدا رہندا۔ میرے پیغمبر اللہ کے خود بڑا سونا قرآن پڑھ دے، اوے مدنی دے لباں تے کلام رب دا۔ حضرت ابی ابن کعب سب کہہ دو رضی اللہ تعالی عنہ، ایک دن میرے آقا دے کول تشریف فرمانے، میرے آقا فرماندے سن جنہیں قرآن سیکھنا ہے نا قرآن دی قرات وہ میرے ابی کو سیکھ لو، کیونکہ ابی دی آواز بڑی پیاری سی۔ میرے آقا فرماندے نے ابی ہونے رب نے آسمان تو مینوں پیغام بھیجیا ہے، اپنے یار ابی نو کہو او قرآن پڑھے تے اے میرے سونیا تو قرآن سن۔ تے حضرت ابی نو قرآن پڑھنا دے او یاد نہ رہا تے اکھاں وچوں آنسو آ گئے، کہندے نے سونیا کیا اللہ نے میرا نام لیا ہے آسماناں تے؟ ہائے ہائے، اور جیدہ تذکرہ ستاں آسماناں تو اتے عرش برین تے میرا رحمان کرے۔ میرے آقا فرماندے نے او بھئی تینوں یقین نہیں آ رہا، کہندے نے سونیا مینوں یقین تے آ رہا ہے، پر میں کنے مقدرہ والا ہاں کہ میرا نام اس شہنشاہ نے آسمان تے لے آئے، اس شہنشاہ نے میرا تذکرہ کیتا ہے۔ اور خدا دی قسمیں میرا اللہ کہندا تو مینوں زمین تے یاد کر، میں تینوں عرش برین تے یاد کراں گا۔ تیار رمضان دا مہینہ ہے، حالانکہ میرے آقا آپ بڑا سونا قرآن پڑھ دے، اوے مدنی دے لباں تے کلام رب دا، اوے مدنی دے لباں تے کلام رب دا، بن کے آیا ہے رسول کل جگ دا، او بھلی ہوئی قوم نو سدھے راتے پا گیا، اوے جگاں دا او پیر سارے جگ نو جگا گیا۔ میرے آقا فرماندے نے جڑا قرآن پڑھدا ہے او بھئی انج کر کے میرے پیغمبر دے سامنے قرآن دیاں تلاوتاں کر رہے نے، کیسا منظر ہوئے گا، آمنہ دے لال بیٹھے نے، میرے نبی دا پروانہ قرآن پہ پڑھدا ہے، میرے پیغمبر فرماندے نے او بھئی اللہ نے تیرا نام آسمان تے لے آئے، آ تمہیں رمضان دا مہینے قرآن پڑھیا کر، قرآن دیاں تلاوتاں کریا کر، پچھلی رات دا ویلا ہوئے اللہ دی قسمیں قرآن تے ایڈا عظیم تے ایڈی مٹھاس والا ہے، اور رمضان دا مہینہ تے بڑی دور دی بات ہے، ایسے کر کے جی تو رات ہوں اپنے بستر تے لیٹر لگنا ہے تے پڑھیا کر اللہ لا الہ، ایت الکرسی ہوندی سارے انہوں تے قرآن دی کڈی عظمت ہے، جڑا بندہ آیت الکرسی پڑھدا میرے آقا فرماندے نے اللہ ایک فرشتہ او دے تے نگران کھڑا کر دیندا ہے کہ میرے بندے نو ساری رات کوئی نقصان نہ پہنچا سکے۔ اے قرآن دیاں برکتاں نے، جڑا بندہ پڑھدا اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم۔ جڑا بندہ قرآن دیاں تلاوتاں کردا ہے اے ویکھنا اے تے او قرآن ہے، اے قرآن تے رمضان دا بڑا تعلق ہے، آیا ایک مکے دے اندر اپنے علاقے دا سردار ہے، اپنے علاقے دا حکیم ہے، جدو مکے دے اندر آیا ہے مکے والے کہندے نے اے زماد ایتھے کہ مکے دے اندر جادوگاری نعوذ باللہ ایسا جادو کردا ہے، ایسا کلام پڑھدا ہے، ایسا کلام
کلام پڑھدا ہے او دا جادو اتنا اثر کردا ہے جیڑا او دے کول جاندا ہے او دے بن کے رہ جاندا ہے۔ حضرت سماد فرماندے نے میں چند دن گزرے میں کہا یار میں تے آپ بڑا حکیم انہاں کہا سماد نعوذ باللہ دا دماغ کم نہیں ہو کردا میرے پیغمبر دے بارے بڑیاں گلاں کیتیاں۔ حضرت سماد ہستی رضی اللہ تعالیٰ عنہ آئے نہیں کر کے میرے پیغمبر دے کول آ کے کہندے نے میں سنیا تسی بیمار ہو۔ ہن چنگے بھلے بندے نو کوئی بندہ آ کے کہے بھی یار تو بیمار ہے تیرا دماغ کام نہیں کرتا انہیں سٹڑی جناب وہ منہ دے اتے میں تینوں کوئی پاگل لگنا میں کوئی تینوں بیمار لگنا یہ آ کے میرے نبی نو کہندا میں سنیا تسی بیمار ہو۔ میرے آقا مسکرائے میرے نبی مسکرا پہ اچھا کنے دسیا ہے کہندا جی مینوں پتہ لگا تسی بیمار ہو تو میں بڑا وڈا حکیم ہاں تو مینوں دسو میں تہاڈا علاج کر دیاں میں بڑا معالج ہاں مینوں بڑی حکمت آندی ہے کائنات تے سب تو بڑا حکیم اللہ نے بنایا تے آمنہ دے لال محمد نو بنایا صلی اللہ علیہ وسلم یہ سامنے بیٹھا ہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے سماد ٹھیک ہے میں تینوں اپنی بیماری دسنا تے میرے آقا خطبہ پڑھ دے نے الحمدللہ نحمدہ ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا۔ جدوں میرے آقا خطبہ پڑھ دے نے میرے پیغمبر دی میٹھی زبان تو ایک کلمات نکل دے نے رب دے قرآن دیاں تلاوتاں نکل دیاں نے اے جڑا حکیم بن کے آیا ہے کہندا ہے جی انج کرو ایک واری اپنی بیماری ہور دس دیو ایک واری بیماری ہور دسیا جے میرے آقا پھر خطبہ پڑھ دے نے جدو ختم کیتا کہندا جی ایک واری ذرا اور دسو اپنی بیماری اے دے دل دی کیفیت بدل رہی ہے۔ جدو میرے آقا خطبہ تیسری واری پڑھیا نا تے خطبے جو پڑھ دینے اشہد اللہ الہ الا اللہ انہا کلمات پہنچے نے اے جڑا سماد اے کلمات سن کے اے بھی نال پڑھ دا اشہد اللہ الہ الا اللہ اے مدنی دے لبان دے کلام رب دام بن کے آیا رسول کل جگ دام او جگاں دا او پیر سارے جگ نو جگا گیا او سید کونین سارے جگ تے چھا گیا علم نشرح لکم سینہ میرے پیر دام ود کستوریاں پسینہ میرے پیر دام او جیڑی گلی گیا او گلی مہکا گیا او جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا۔ رمضان دا مہینہ آ رہے آئے آنا قرآن دیاں تلاوتاں کریم رج رج کے قرآن پڑھیم پچھلی رات دا وقت ہوئے تیری زبان تے ہوئے الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان رب دے قرآن دیاں تلاوتاں کریم کدی تیری زبان تے ہوئے والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلام وللآخرۃ خیر لک من الاولی کدی تیری زبان تے آوے الم نشرح لک صدرک ووسعنا عنک وزرک الذی انقض ظہرک جدوں رب دے قرآن دیاں تلاوتاں ہون گیاں شہر رمضان الذی ارسل فیہ القرآن ہدی للناس وبینات من الہدی والفرقان۔ اللہ رمضان دا مہینہ آ رہا ہی سانو ویکھنا نصیب کر دی انشاءاللہ قرآن پڑھو گے نا رمضان دے اندر کہہ جو انشاءاللہ نہ یقین آئے نا تو ایک چکر قبرستان دا جا چلا نہیں جدو اتنے تینوں نظر آئے گا نا اے پچھلے رمضان چ ہے سن
تے اج سانو نظر نہیں آ رہا ہے. تے پھر جدو دنیا تو ٹر گئے نا تو انہیں کہا اب کیا پچھتائے جب چڑیاں چگ گئی کھیت. ادو دا پچھتایا پھر پیچھے کم نہیں ہونا. پچھلے دنوں دے اندر میری جماعت دے ناظم اعلیٰ ننکانے دے قاری صدیق راشد صاحب انہاں دے بھائی آئے سعودیہ تو. 6 تاریخ نو بیٹی دی شادی سی تے 2 دن پہلوں اللہ نو پیارے ہو گئے. کوئی مسئلہ نہیں, بالکل تندرست توانا. خدا دی قسمیں جا کے چہرہ ویکھیا کالی داڑھی سنت دے مطابق, انہیں خوبصورت چہرہ جویں ہس رہا ہے. میں کہا یار اس بیٹی دے دل تے کی گزردی ہوئے گی, وہ بیٹی کی سوچ رہی ہوئے گی کہ میرے باپ نے مینوں اج الوداع کرنا سی تے اج آپ ہی قبراں دا جا کے راہی بن گیا ہے. اور زندگی دا کوئی پتہ نہیں. جب میرے آقا علیہ الصلوۃ والسلام سیدہ فاطمہ رو جدو الوداع کرن لگے نا تے جناب سیدہ فاطمہ ایک گٹھ چ لگیاں رو رہیاں نے تے میرے آقا نے جا کے پیار دیتا. میرے آقا فرماندے نے فاطمہ کیوں رو رہی ہے, میرا علی غریب اس واسطے رو رہی ہے؟ کہندی ابو جی نہیں, اج مینوں اپنی ماں خدیجہ یاد آ گئی ہے, مینوں میری ماں یاد آ گئی ہے. پوچھ انہاں بیٹیاں نو انہاں بیٹیاں نو جنہاں دیاں ماواں چلے گئیاں, جنہاں دے باپ چلے گئے, نہ اج ماں نظر آ رہی ہے نہ باپ نظر آ رہا ہے. ایک وقت آنا ہے میں تے تو بھی جا کے قبراں دے جناب اوتھے بسیرا کر لینا ہے اور او شہر ویران دے اندر جا کے زندگی گزارنی ہے. اور پھر اوتھے وہ زندگی ہے کہ جڑی ختم ہی نہیں ہونی, جدو موت نو بھی موت آ جانی ہے. میرے آقا فرماندے نے قیامت دا دن ہونا ہے, جنتی جنت اندر جہنمی جہنم دے اندر, ایک مینڈے دی شکل دے اندر موت نو انج کر کے جنت تے جہنم دے درمیان لیاندا جائے گا. اللہ پاک موت نو ذبح کر دین گے. اللہ کہن گے او جنتیو تے جہنمیو اج موت نو بھی موت آ گئی ہے, اج تو بعد کسی نو موت نہیں آئے گی. اس واسطے اج میرے کول تواڈے کولے ویلا ہے, وقت ہے کہ رمضان دے مہینے دے اندر اپنے گناہاں دی استغفار کر کے تے اپنے رب نال صلح کرنی. انشاءاللہ صلح کرو گے نا رب نال, کہہ دو انشاءاللہ. اللہ مسجد بھری ہے, تیرے گنہگار بندے اج تیرے نال وعدہ کر رہے نے کہ اسی تیرے نال رمضان چو صلح نہیں, اللہ تیرے نال اسی اج ہی صلح کر لینی. انشاءاللہ جدو رب نہ صلح کرو گے جنت دے دروازے کھل جان گے. اللہ دے کے دعا ہے اللہ پاک سانو جو سنیا جو سنایا ہے اس جو تے عمل کرنے توفیق عطا فرمائے. واخر